یا نبی یا نبی یا نبی یا نبی ہمارا وہ چادر مبارک جدید نسبت کمری والے جسم دینا والے آپ سرکار نے چادر خرید فرما رہے آپ نے پتا چلیا حضرت میرے معاویہ سرکار نو بصرہ دے علاقے دے اندر کابس بن ربیہ نامی صحابی سن اے صحابی دا چہرہ حضور دے نال بالکل ملدا سی سبحان اللہ کی نا صحابی دا کابس بن ربیہ صحابی دا چہرہ کمری والے دے نال بالکل ملدا سی کابس بن ربیہ صحابی جدوں زلفاں نوں کنگھی دیندے سن صحابہ فرماندے نے اساں انہاں دے بوئے دے سامنے کھڑے ہو جاندے سن کہ باہر جدوں نکلدے سن انہاں دا چہرہ ویکھدے سن اساں کہنے سن کابس بن ربیہ تساں حضور دے صحابی ہو جدوں زلفاں نوں کنگھی دیندے ہو فتوحا کمری والے دا چہرہ نظر آوندا ہے سبحان اللہ امام حسن دے حسین بھی ملدے سن لیکن کابس بن ربیہ صحابی دے بارے چ میں پڑھیا ہے اس غابہ والے نے لکھیا ہے حضور دے نال بالکل ملدے سن سبحان اللہ اکھاں بھی اسی طرح سن کان بھی اوویں چمکدے سن آپ دی گردن بھی چاندی وانگو چمکدی سی کابس بن ربیہ صحابی دی ملک شام کے سیدنا امیر معاویہ نو کسی نے دسیا کہ بصرہ دے علاقے دے اندر کابس بن ربیہ صحابی ہے جنہاں دا چہرہ کمری والے دے نال ملدا وے آپ نے فرمایا اور میرے یار دے نال ملدا ہووے پھر بلاو یار نہ ملدا ہووے بلاو میاں محمد بخشی زبان بولی فرمایا پیلا رنگ اور داری والا چڑھدا کدی کدی رہندا تے جیڑا رنگی او محمد والا چڑھ جاوے نہ رہندا کابس بن ربیہ صحابی نو بلاؤ حضرت کابس بن ربیہ جدوں آئے سجنا حضرت میرے معاویہ سرکار نے منبر تو تھلے اترے نے تخت اس صحابی نو بٹھایا سامنے زمین تے بیٹھ گئے زمین تے بیٹھ گئے نے کی کر لگے کچھ نہیں تو نہیں تقریر دا روک کسی اس پر ٹائم تھوڑا میں وقت اندر پورا کرنا ہے کابس بن ربیہ صحابی نو تخت تے بٹھا لیا سیدنا میرے معاویہ سامنے بیٹھ گئے نے لوگاں پوچھیا شام دے حاکم ہو حکمران ہو اپنے تخت تے کابس بن ربیہ غلام سی اونوں بٹھا لیا جے فرمایا اے تانوں غلام نظر آندا مینوں میرا مصطفیٰ نظر آندا ہے فرمایا تانوں غلام نظر آندا ہے مینوں میرا حبیب نظر آندا ہے سجنا ایسا عاشق حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ فرماندے نے ایک مقام تے میں حضور دے نال اکٹھا سا کمری والے نے فرمایا امیر معاویہ ساڑیاں زلفاں تے تھوڑیاں جنیاں کٹے گا سبحان اللہ کی فرمایا زلفاں درست کرے گا حضرت میرے معاویہ فرماندے نے میں کینچی لئی حضور دیاں زلفاں درست کیتیاں نے جڑے وال لکھے سن او کھول سنبھال لے اس تو بعد ایک دن اللہ دے حبیب نو ویکھیا وے سید الانبیاء سرکار دے اے ناخن مبارک اما عائشہ فرماندیاں نے حضور نے ناخن اپنے صاف فرمائے نے میرے کو ناخن سن سیدنا امیر معاویہ نے فرمایا اما جی غلام اگر عرض کرتا ہے کچھ ناخن مبارک مینوں عطا فرماؤ حضرت عائشہ صدیقہ سرکار نے سید الانبیاء دے ناخن بھی عطا فرمائے نے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار سجنا اس غلام دی غلامی تو صدقے جا حضور دی چادر بھی
بندے دیکھی بندہ مٹی چٹی گیا کوئی پتہ نہیں کہ مٹی چٹی مل جاتی آج حضرت امیر معاویہ نے فرمایا انہوں کی کرے جے میرے کفن جراب چھوڑے لوگ جدو فرشتے پوچھیں گے کی لے کے میں عرض کروں گا اللہ اور کچھ نہیں لے کے آیا صرف ایک چیز لے کے آیا تیرے محبوب نہ جڑی میری محبت سی نا وہ محبت انیا چاند چیزاں لے کے آیا ایتی حضور دیو صحابی نہیں خدا دی قسم کہ جنہ دی واہی اور سلامی جنگل دے درندے بھی جنہاں نو سلام کر جنگل دے درندے بھی جنہاں نو کی کر دینے سلام کر دینے ایک او صحابی رسولی ایک آخری گل سناما تے معلوم سنائی پھر تساں احتجاج جو بھی جانا نا کیوں بھئی پانی جو تساں ڈوب جاؤ جانا ہے نا ابھی بھی مسجد دفاع لی مسجد کے سامنے چھپڑ لگا پھر یہ حق بندہ سارے اللہ تعالیٰ اس رو بھی اللہ کرے یہ معاملہ جلدی حال ہو جائے جمعی تو بعد احتجاج میں سنے کرتے آخری گل سنانا دے موضوع سمیت آپ سبحان اللہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار تیرے میرے نبی حضور سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے ایک دن اللہ دی بارگاہ سے عرض کی تھی مولا 10 دنیا تے اپنا امیر کس انسان کو بناوا حضرت جبریل حضور دی بارگاہ سے حاضر ہے عرض کی تھی سونیا اللہ فرماندا ہے اپنا امیر اگر بنانا ہوئے امیر معاویہ نو بنا دیا جائے امیر معاویہ نو اپنا اور دوسرے ملکان جو خاتہ آنے سے نا وہ خات بھی حضرت امیر معاویہ لگتے سے سیدنا صدیق اکبر نے بھی منصب اللہ نے عطا فرمایا لیکن انہوں نے بھی خصوصی اعزاز حاصل ہر یار دی اپنی اپنی ادار ہر یار دی اپنی اپنی ادار سیدنا امیر معاویہ کاتب وحی سید الانبیاء دے رشتہ دار اس گھرانے دے حضور دلہا اس گھرانے دے حضور دلہا اتنیاں نسبتاں ہون پھر 10 کو دی شان کتنی ہوئے گی تو تے میں امتی ہو کے فخر کرنے کہ اسا حضور دے امتی ہیں اللہ تے محبوب سارے کو قیامت دے روز راضی ہون کہ جس گھرانے دے نال خون دا رشتہ سید الانبیاء دا ہوئے جس گھرانے نہ خون دا رشتہ ہوئے پھر وہ صحابی دی کتنی شان ہو سی اللہ تعالیٰ جو سنایا ہے عمل دی توفیق عطا فرمائے وما علیہ